واقعہ ہے نبی دا ایک صحابی لڑدے ہاں آ کے ٹھاندے تے آخری ساہ گھنن اللہ ہے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم کو پتہ لگا آپ نے خیمہ چھوڑ کے وہ صحابی دے سراندوں آ کر دن تے پوچھ دن اے میرا صحابی دسا تیری کوئی آخری قائم کیے او آخری ساہ گھندہ پیا ہے جنا بدوہا دا بکڑا ڈٹھے سی اندے جسم دے وچ جان آئیے گھسیٹ کے اپنے سر کو آقا دے قدماں دے وچ رکھے سی سر کو آقا دے قدماں دے وچ رکھ کے اکھی بھال کے آقا دے چہرے طرح یہ سی تے والا رہے آقا جڑی آخری خواہش ہے یہ پوری تھی گئی ہے بس یہ خواہش ہے آخری ٹائم ہوئے تو آدھا چہرہ ہوئے میں نے آنکھی ہوں آقا وہ آخری خواہش ہے پوری تھی گئی ہے تے پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ جدہ آپ دا دیدار تھیا نا پیر مہر علی شاہ والکیفیت دے تھے گئی انہوں آنکھ بند کرنے ہیں وقت آقا دا دیدار تھی دا ہے وال نات لکھ دے ہیں وقت آنکھ بند کرنے ہیں بس یہ نات لکھ دیا ایک مصرہ ایشو چی آدھے جہاں وچ فرمینے ایشا صورت شالہ پیش نظر آمین آکھو یہ صورت شالہ پیش نظر رہے وقت نزات قبر اندر وچ حشر تے پل تھی جدو ہوسی گزر سب کھوٹیاں تیسن سب کریاں تد کھوٹیاں تیسن سب کریاں تے جنہ نبی دا عاشق آخری ساہ گھندا پیا ہوندے اوہلے تانک مدینے آلے دو لئی پیا ہوندے تے آدھا کیا پیا ہوندے ساہ سیکھی چ کنن تے سکھ دے پین ہے سکھ دا کال فقیریں دو ہر لہجہ ہجر فراق والا بن نبھدے سال فقیریں دو نت ہجر دے وچ پابند کی دو آقا سیدی یا رسول اللہ بنڈے کسل مثال فقیریں دو اسا ظفر کوئی شہیدہ نہیں مگ دے ہیک نظر جبال فقیریں دو تے احباب جگہ نبی دا عاشق آخری ساہ گندہ پیا ہوندے آخری ساہ ہونے دیدہ مدینے دو ہونین ایک عاشق آخری ساہ گندے ویلے جگہ وعدہ جھولا آدھے نا وعدہ جھولے کو پیغام کیا دے دے وعدہ جھولا چن عربی کو آپ چھو سبحان اللہ وعدہ جھولا چن عربی کو ون کے حال سناویں پاویں آویں جانا آویں وعدہ جھولا چن دل بر کو ون کے حال سناویں پاویں آویں جانا آویں تے آکھے راتے دید وچھائی پہ حصے تھائے ہیں تیرے نامیں آقا بھاویں آویں جانا آویں وہ جگتے جیویں خوشیاں مانے سکھ دے ہار ہٹاویں پاویں آویں جانا آویں ہر دم میرے انگیت نازک آقا مدنی ہکو ہمیں ہاویں راویں آویں جانا آویں بس جدہ دیدار کی تڑپ ہو دیئے آقا دی سکھ دے وچ بس آخری لمحے